سب دا خالق اللہ سب دا مالک اللہ سب دا رازق اللہ سب دا داتا اللہ سب دی بگڑی بناوندا سب دا مالک اللہ سب نو رزق کھلاوندا مشکل کشائے حاجت روائے رو کے کر تو صدا تے ویکھی تینو رنگ لگ جان گے اللہ دے دارے تے آ تے ویکھی تینو رنگ لگ جان گے بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى والمساکین وابن السبیل اللہ کون کرے انکار تیری شاناں دا اللہ کون کرے انکار تیری شاناں دا اللہ کون کرے انکار تیری شاناں دا تو ہے مالک کلا کل جہان دا اللہ کون کرے انکار تیری شان دا تو ہے مالک کلا کل جہان دا اللہ کون کرے انکار اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں بندہ نہیں ہو جیڑا تیرا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے کئی یاد کرن کئی بھلے فرق امام ناندا اللہ کون کرے انکار تیری شام نام دا تو ہے مالک کلا اللہ تو ہے مخلوق کنج دی بنائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی شودائی ہے اللہ تو ہے مخلوق وکھری بنائی ہے کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے کئی ساری عمر ننیتی کئی لب دے پھرن مسیتی شوق عظام ناندا اللہ کون کرے انکار اللہ جڑے لوکی تیرے دارے اتے آندے نے اللہ جڑے لوکی تیرے دارے اتے آندے نے بار بار جولیاں گھرانوں پہ جاندے نے تو ڈاڈا ہے لجبال تو رکھنا ہے آپ خیال اپنے مہمان دا اللہ کون کرے انکار تیری شام دا تو ہے مالک کلا کل جہان دا اللہ کون کرے انکار ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے درود و سلام آقا کائنات سید اعظم امام اعظم امام المجاہدین پوری کائنات دے سردار رہبر رہنما سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو ساتھیو بزرگو اللہ پاک دا بڑا ہی نہایت ہی فضل و کرم ہے کہ جس مالک نے سانو اپنے گھر دے اندر حاضری دین دا موقع نصیب فرمایا ہے۔ میں تواڈے سامنے اللہ دے پاک کتاب قرآن پاک اندروں ایک آیا مبارکہ نو تلاوت کیتا ہے۔ اس آیت دے اندر اللہ پاک نے سانو قرابت داری دا رشتہ داری دا اللہ پاک نے سانو احساس دلوایا ہے۔ اللہ نے اس آیت دے اندر خصوصی طور تے سانو اپنیاں دے نال جڑن دا اپنیاں دے نال اللہ پاک نے سانو ملن دا حکم دیتا ہے۔ تو آؤ نا سنو اللہ پاک دا قرآن۔ اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ سمجھن دی پھر اندے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اعلان کر دے فرمایا وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَابْنِ السَّبِيلِ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اپنے امتیاں نو حقوق بیان کر دو، اپنے امتیاں دے سامنے حقوق ذکر کر دو جڑے حق اسی انہاں دے ذمہ لاگو کیتے نے۔ اللہ پاک نے اس آیت اندر جننے بھی حق نے جننے حق میں ادا کرنے نے یا جننے حق تسی ادا کرنے نے جننے حق میرے ذمے نے یا جننے حق تہاڈے ذمے نے سارے حق اللہ پاک نے اس آیت اندر بیان کر دیتے نے۔ سارے حقوق اللہ پاک نے اس آیت اندر ذکر کر دیتے نے۔ سب تو پہلا حق کیندا ہے؟ سب تو پہلے حق اس اللہ دا حق ہے، سب تو پہلا حق اس مالک دا حق ہے، سب تو پہلا حق اس خالق دا حق ہے جن نے ساواں والی ڈور دیتی ہے، جن نے دنیا دا نظام بنایا ہے، جن نے جہان رنگ و بو بنایا ہے۔ سب تو پہلا حق ہوندا ہے جن نے پوری کائنات دا نظام چلایا ہے تے کیے فرمایا وَاعْبُدُ اللَّهَ وَاعْبُدُ اللَّهَ وَاعْبُدُ اللَّهَ اللہ دی عبادت کرنی ہے وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا تے اللہ دے نال کسے نو شریک کرنا نہیں کرنا۔ عبادت اللہ دی کرنی ہے تے ان دے نال کسے نو شریک نہیں کرنا۔ عبادت چاہے قولی ہوئے، عبادت چاہے فعلی ہوئے، عبادت چاہے مالی ہوئے، ہر قسم دی عبادت اللہ واسطے ہونی چاہیے۔ جدو نماز دا ٹائم ہو جائے نا وضو بنا کے نماز پڑھیا کر۔ کیوں؟ کیونکہ بدنی عبادت ہے تے کم آ جائے، پریشانی آ جائے، مصیبت آ جائے، دکھ آ جائے، ٹینشن آ جائے، پریشانی آ جائے، اس رب نو صد ماریا کر۔ کیوں؟ کیونکہ قولی عبادت ہے۔ کوئی چیز قربان کرنی پہ جائے، صدقہ دینا پہ جائے، بکرا چھترا ذبح کرنا پہ جائے، اس رب دے نام تے کی
کیتا کر کیوں کیونکہ مالی عبادت ہے اللہ دے واسطے ہر قسم دی عبادت ہونی چاہیے اللہ دے درے اتے آپ تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے درے اتے آپ تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے درے اتے آپ تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ رحیم نے اللہ کریم ہے اللہ رحیم ہے اللہ کریم نے رو کے رب نو مناپ تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے دارے اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے سب دا داتا اللہ سب دا خالق اللہ سب دا مالک اللہ سب دا رازق اللہ سب دا داتا اللہ سب دی بگڑی بناوندا سب دا مالک اللہ سب نو رزق کھلاوندا مشکل کشائے حاجت روائے رو کے کر تو صدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ دے دارے اتے آ تے ویکھی تینوں رنگ لگ جان گے اللہ اللہ توجہ کر دے جانا سب تو پہلا حق اللہ پاک دا حق ہے اللہ دی عبادت کرنی ہے تے ان دے نال کسے نو شریک کرنا نہیں کرنا اس تو بعد کی فرمایا ہے اللہ فرماتے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے والدین نال نیکی کرنی ہے اپنے والدین دا احساس کرنا ہے اپنے والدین دے نال اچھا برتاؤ کرنا ہے او یارو باقی دنیا پوری سانو نہ سی پوری دنیا نال محبت کرنے لیکن اسی ماں باپ نال محبت نہیں کرتے زمانہ سانو لٹ کے کھا جاندا ہے لیکن اسی ماں باپ نال پیار نہیں کرتے اسی ماں باپ نال محبت نہیں کرتے اللہ دی قسم اسی لقمے توڑ کے برکیاں منہ وچ پا کے اپنے ماں باپ نو کھلاندے رہیے حق پھر بھی نہیں ادا ہو سکدا ماں باپ داسی پھر بھی نہیں حق ادا کر سکتے آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ نو راضی کر ماں باپ نو راضی کر تیریاں بات جانو ساواں آ عمر درازی دا اس گل نو بلاوی نا تے ماں نو رلاوی نا اس گل نو بلاوی نا تے ماں نو رلاوی نا جے باپ دعا کر دے جے باپ دعا کر دے تیریاں ٹل جان بلاواں آ عمر درازی دا کڈا سونا او بیڑا ہے کڈا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے کڈا سونا او بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس ویڑے چ رہندیاں نے اس ویڑے چ رہندیاں نے سدا گوڑیاں چھاواں آ عمر درازی دا تینوں
راز میں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں ود جانو ساواں اللہ اللہ کے کی فرمایا وابذل قربا اپنے قریبیاں نال نیکی کرنی ہے اپنے قریبیاں نال اچھا برتاؤ کرنا ہے اپنے قریبیاں دا خیال رکھنا ہے اپنے قریبیاں نال ہمدردی کرنی ہے اپنے قریبیاں نال چنگا سلوک کرنا تے قریبی کنوں کہندے نے قریبی دا ڈیفینیشن کی ہے قریبی آمدے کنوں نے قریبی کیا کنوں جامدہ ہے اصل قریبی کنوں آکھیا جامدہ ہے اسی کہنے یار فلاں بندہ میرا بڑا قریبی ہے فلاں شخص میرا بڑا کیوں ہندہ تے میرا شہر کے کوئی کہندہ یار فلاں بندہ میرا بڑا قریبی ہے ہندہ تے میرا وطن کے کوئی کہندہ یار فلاں بندہ میرا بڑا قریبی ہے ہندہ تے میرا ملک کے وہ جندہ تے تیرا وطن کے جندے تا تیرا شہر کے جندہ تے تیرا ملک کے وہ تیرا قریبی ہے تے سب تو قریبی تیرا برا ہے کیوں کہ تیرے برا تے تیرا ماں باپ ہے پھر مانا کی بنیا وابذل قربا بھراواں نال نیکی کر وابذل قربا بھراواں نال چنگا ورت بھراواں دے نال اچھا سلوک کر بھراواں دا فائدہ سوچ زمانہ لٹ کے کھا گیا تو کہنا میرے 15,000 فرینڈ نے آگ لاواں میں تیرے 15,000 فرینڈاں نو جے تو اپنے بھرا نال سلام لینا پسند نہیں کردا جے بھرا دے بوئے تے جانا پسند نہیں کردا بھرا نال ورتنا پسند نہیں کردا بھرا نال سدھے منہ گل کرنا پسند نہیں کردا ویر جی کی کراں میں تیرے 15,000 فرینڈاں نو او 15,000 فرینڈاں نو اپنا یار سمجھنا ہے اپنا بیلی سمجھنا ہے اپنا دوست سمجھنا ہے جنہاں نو ویکھیا کوئی نہیں تے جڑا سکا بھرا ہے انہوں دشمن بنائی بیٹھا ہے سکے بھرا نو دشمن سمجھنا ہے 10 غیرت کتے چلی گئی ہے 10 شرم کتے چلی گئی ہے 10 حیا کتے چلا گیا ہے اپنے خون دے رشتیاں دا ہی خون کرن لگ پے جے کیوں اپنے آنو پرائے سمجھن لگ پے جے کیوں اپنے آنو بگانے سمجھن لگ پے جے وابذل قربا بھراواں نال چنگا ورت جا اللہ والا کہندا ہے ویر ویران دے دردی ہوندے ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں تے باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں اللہ فرماندے نے وابذل قربا بھراواں نال چنگا سلوک کرنا ہے بھراواں دے نال اچھا برتاؤ کرنا ہے بھراواں دے نال نیکی کرنی ہے اللہ دے قرآن دا ایک اور مقام سننا فرمایا ان اللہ حکم ربی ہوندا پیا ہے رب دا امر ہوندا پیا ہے اللہ حکم دے رہے نے ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وایتاء ذی القربى وہ نمازاں پڑھن والیا نمازاں تاں پڑھنا ہے رب دا حکم ہے وہ صدقے دین والیا صدقہ تاں دینا ہے رب دا حکم ہے وہ زکات دین والیا زکات تاں دینا ہے کیونکہ رب دا حکم ہے وہ حج کرن والیا حج تاں کرنا ہے رب دا حکم ہے وہ کرمیا اے بھی رب دا حکم ہے وایتاء ذی القربى بھراواں دا فائدہ سوچ بھراواں نال نیکی کر وایتاء ذی القربى بھراواں نال چنگا ورت جا بھراواں نال نیکی کر جا بھراواں نال فائدہ کر جا اللہ دی قسم ہے جس طرح نواں تماس جدا نہیں ہو سکدا انج اپنے اپنے ہویا کر دینے انج اپنے اپنے ہویا کر دینے بھرا بھرا ہی ہویا کر دینے تو لاکھ
وکھ کے فلان جڑا میرا برا ہے فلان جڑا میرا دوست ہے میرے بھراواں دی طرح ہے اللہ دی قسم ہے او بھراواں دی طرح ہو سکدا ہے لیکن برا نہیں بن سکدا بھرا وہی ہے جڑا ماں جایا ویر ہے اپنا وہی ہے جڑا تیرا سکا بھرا ہے اس واسطے اپنے بھراواں دا خیال رکھیا کر اپنے بھراواں دے نال اچھا برتاؤ کریا کر اپنے بھراواں دے نال نیکی کریا کر میرے نبی علیہ الصلوۃ والسلام دا صحیح فرمان ہے حضرت روایت سنن ابی داؤد دے اندر ہے حدثنا محمد بن عیسیٰ قال حدثنا وارث بن مرتا قال حدثنا غلیب بن منفعت عن ابیہ عن جدہ انہ عبد النبی صلی اللہ علیہ وسلم فقال من بر قال صلی اللہ علیہ وسلم امک و اباک و اختک و اخاک و مولاک الذی یلیہ ذاک حق واجب راوی بیان کرتا ہے میرا دادا نبی علیہ الصلوۃ والسلام دے کول آیا آ کے عرض کرتا ہے اللہ دے نبی جی میں نیکی کندے نال کراں میں اچھا برتاؤ کندے نال کراں مینوں دسو میں کندے نال احسان کراں فرمایا اپنے والدین نال نیکی کر اس تو بعد فرمایا اپنے بھراواں دا فائدہ سوچ اپنے بھراواں نال نیکی کر اپنے بھراواں دا خیال رکھیا کر اپنے بھراواں دا چنگا سوچیا کر اپنے بھراواں نال ہمدردی کریا کر تیرے بوئے تے کوئی فقیر نہیں آ جائے کوئی منگتا آ جائے تو کہنا میں انہوں خالی موڑا تے میں نو شرم آم دیئے کہ تیرے رب نہ نراز ہو جائے وہ بدبختا اسے بوئے تے برا جائے دکے مار کے بجا دینا اسے بوئے تے برا فیدہ لینا آ جائے طرح طرح دیاں گلہ سنانا ہے طرح طرح دیاں گلہ سنا کے برا نو بجا دینا ہے وہ تیرے پیسے تے تیرے مال تے تیری دولت تیرے جناب گوانڈی تے ورتن لیکن تیرا برا نہ ورتے دس رب نو کی منہ وکھائیں گا دس رب نو کی جواب دیں گا انج نہیں کری دئی اللہ دی قسم براواں دا فائدہ سوچی دئی اللہ دی قسم براواں دے نال نیکی کری دی براواں نال چنگا سلوک کری دئی اللہ اکبر اللہ دا قرآن فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى بھراواں نال نیکی کر آخری گل میں تے اپنی گل ختم کراں اللہ اکبر اللہ انج نیکی کر جویں یوسف پیغمبر دے بھراواں نے نیکی کیتی انج بھراواں دا فائدہ سوچ جویں حضرت یوسف پیغمبر دے بھراواں نے فائدہ سوچیا جویں یوسف پیغمبر نے اپنے بھراواں دا خیال رکھیا انج اپنے بھراواں دا خیال رکھ انج اپنے بھراواں دا فائدہ سوچ اے ویکھیا جے توجہ کریا جے غور کریا جے بھراواں دے دل دے اندر حسد آ گیا کی آیا حسد آ گیا کوڑ آ گیا بیماری آ گئی دعا کرو اللہ سانو حسد تو بچائے حسد جیسی گندی لعنت تو اللہ پاک سانو محفوظ رکھے حسد ایڈی گندی بیماری ہے بھراواں تو جدا کرتا ہے حسد بھراواں تو قتل کرواندا ہے حسد باپ تے بیٹے تو الجدائی پاوندا ہے تے حسد رشتہ داریاں نو آپس دے اندروں علیحدہ کردا ہے تے حسد اے ویکھیا جے بھراواں دے دل دے اندر حسد آ گیا اللہ اللہ توجہ کر دے جانا غور کرنا حضرت یوسف پیغمبر دے بھراواں نے سوچیا ساڈا باپ جڑا ہے نا ہر وقت یوسف کرتا رہندا ہے ہر وقت یوسف دی کرتا ہی رہندا ہے ہر وقت زبان تے یوسف دا ہی نام رہندا ہے کیوں نہ ہوئے یوسف جدو وڈا ہو جائے ہر چیز یوسف نو نہ دے دیتی جائے کیوں نہ ہوئے یوسف دا آپا نام و نشان ختم کر دینے ہاں آپا یوسف نو ویسے ختم کر دینے ہاں اللہ اکبر اللہ قرآن بیان کردا ہے فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَتِ الْجُبِّ وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَٰذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ
حضرت یوسف علیہ السلام دے پراواں نے یوسف پیغمبر نو باپ دی گود وچوں کھچیا تے جا کے کنویں اندر سٹ دیتا ہے. اللہ فرماتے نے وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ اساں نے یوسف پیغمبر وال حکم نازل کیتا, اساں نے وحی نازل کی تھی. اے میرے یوسف پیغمبر گھبران دی ضرورت نہیں, پریشان نہیں ہونا. اللہ سونیا گل کیے فرمایا میرے یوسف پیغمبر اے تیرے برا تینو جنہ ڈونگا سٹن گے میں رب تینو نیاں شانہ عطا کر چھڈاں گا. اے تیرے برا جڑے تیرے دشمن بنے بیٹھے نے نا تیرے نال حسد کرتے پے نے, اے تیرے براب تینو جنہ ڈونگا سٹن گے میں رب تینو انیاں عظمتاں عطا کر دیاں گا, میں رب تینو انیاں شانہ عطا کر دیاں گا. حالات بدلے, دن بدلے. اللہ پاک نے یوسف پیغمبر نو مصر دا بادشاہ بنا دیتا ہے, کنویں وچوں کڈیا ہے. اللہ پاک نے مصر دا تخت عطا کر چھڈیا ہے. او یارو ادھر جڑے بھرا سن نا گل توجہ نال سنیا جے, بھرا ننگ پڑنگ ہو گئے, ویلے ہو گئے. ایک دن کھاندے نے تے دو دن نہیں کھاندے. حسد بندے نو ویسے ہی ختم کر دیندا ہے, حسد کرن نال بندہ ویسے ہی مک جاندا ہے, حسد کرن نال بندہ ویسے ہی سڑ جاندا ہے, حسد کرن نال بندہ ویلا ہو جاندا ہے, حسد کرن نال بندہ کنگال ہو جاندا ہے. اللہ دی قسم حسد ایسی بیماری ہے بندے دا کھ نہیں رہندا حسد کرن نال. میرے نبی دا فرمان ہے حسد نیکیاں نو انج کھا جاندا ہے جویں سکی لکڑ اگ نو کھا جاندی ہے. او یارو نیکیاں پلے کوئی نہیں اسی حسد کردے پھریے, نیکیاں پلے کوئی نہیں اسی دل وچ دشمنیاں لئی پھرنے ہاں. حسد سے جناب نیکیاں پلے کوئی نہیں اسی دل وچ دشمنیاں تے عداوتاں رکھی پھرنے ہاں. اے ویکھیا جے حضرت یوسف پیغمبر دے جڑے بھرا نے ننگ پڑنگ ہو گئے نے, ویلے ہو گئے نے. ایک دن کھاندے نے تے دو دن نہیں کھاندے, ایک دن لبدی ہے تے دو دن نہیں لبدی. تے سوچیا کنان وچوں چلنے ہاں, عزیز مصر دے کول جانے ہاں غلہ لین واسطے. مصر دے وچ آ رہے نے, کنان وچوں نکل پے نے. قرآن بیان کردا ہے وَجَاءَ إِخْوَةُ يُوسُفَ فَدَخَلُوا عَلَيْهِ فَعَرَفَهُمْ وَهُمْ لَهُ مُنْكِرُونَ. حضرت یوسف پیغمبر دی جدوں نظر پئی نا قرآن آندا فَعَرَفَهُمْ, یوسف پیغمبر نے پہچان لیا ہے. اے میرے مام جائے ویر آمدے پینے, اے میرے برا لگے آ رہے نے. اللہ دی قسم برا برائی ہویا کر دینے, ویر ویر ہی ہویا کر دینے. برا چاہے کھوٹے سکیاں دے بدلے ویچ کیوں نہ دین, برا چاہے موتے تھپڑ کیوں نہ مارن, برا چاہے جناب کمیں اندر کیوں نہ سٹ دین, برا برائی ہویا کر دینے. ویر ویرانو نہیں بلیا کر دے. حضرت یوسف پیغمبر نے پہچان لیا ہے. اے میرے مان جائے ویر آمدے پینے تے عزیز مصر دے کول حضرت یوسف پیغمبر دے سامنے جدو آئے نا آ کے کہندے نے قالو یا ایوہ العزیز ان لہو ابن شیخا کبیرا. عزیز مصر جڑا ساڈا باپ ہے نا بڑا کمزور ہے اللہ دا نبی ہے کمزور ہے. ان لہو ابن شیخا کبیرا, ساڈا باپ بڑا کمزور ہے, اللہ دا نبی ہے. حضرت یوسف پیغمبر فرماندے نے تواڈے باپ دا نام کی ہے, اپنے باپ دا نام تا دسو. کہندے نے ساڈے باپ دا نام ہے یعقوب علیہ السلام. حضرت یوسف پیغمبر نے جدو باپ دا نام سنیا تے اکھاں ڈول پئیاں نے, اکھاں نم ہو گئیاں نے, اکھاں وچوں آنسو ڈگن لگ پے نے. یوسف پیغمبر رون لگ پے نے. 40 سالاں بعد اج باپ دی یاد تازہ ہوندی پئی ہے. 40 سالاں بعد اج یوسف پیغمبر نو حضرت یعقوب علیہ السلام دی جدائی نے رلا دیتا ہے. حضرت یوسف پیغمبر نو کہندے نے عزیز مصر سانو غلے دی ضرورت ہے. حضرت یوسف پیغمبر نے غلہ دے دیتا, فرمایا بھراؤ مک جائے تے ہور لے جایا جے. جدو دوبارہ آئے نا
بنیامین نو بھی اپنے کول رکھ لیا. میں گل شارٹ کٹ کرا, میں اپنے موضوع کی طرف جاواں. اللہ بنیامین نو بھی اپنے کول رکھ لیا. پھر جدو تیسری باری گلاں لین واسطے آئے نا, حضرت یوسف علیہ السلام ہن پچھلے سارے راز کھل لگے نے. حضرت یوسف پیغمبر فرماندے نے قال هل علمتم ما فعلتم بيوسف. او یوسف دے بھراؤ تسی جان دے جے تسی یوسف نال کی کارگزاریاں, تسی یوسف نال کی کیتا, تسی یوسف نال کی حربے ورتے. اللہ اکبر. اللہ انہاں وچوں ایک بول کے کہندا ہے ویکھو نا جدو بولدا ہے تے بابا یعقوب لگدا ہے, اندے ہونٹ بابے یعقوب ورگے لگدے نے, اندے بولن دا انداز بابے یعقوب ورگا لگدا ہے. بول کے کہندے نے قالو انک لانت یوسف, کیا تو یوسف ہے؟ حضرت یوسف علیہ السلام فرماندے نے قال انا یوسف وہذا اخی, میں یوسف ہاں, اے میرا بھرا بنیامین ہے. تے جدو انی گل سنیے بھراواں دے سر تھلے جھک گئے نے, بھرا شرمندہ ہون لگ پے نے. اسی کتھے کومے اندر سٹیا تے کتھے مصر دا بادشاہ بن گیا ہے, کتھے مصر دا والی بن گیا ہے. ہن بڑا شرمندہ ہون لگ پے نے. تے حضرت یوسف پیغمبر فرماندے نے اوے براؤ شرمندہ کیوں ہوندے جے, پریشان کیوں ہوندے جے, سارو تا اٹھاؤ نا, سارو تا چکو نا. قال لا تسریب علیکم اليوم, علیکم اليوم یغفر اللہ لکم. اوے میرے براؤ میں آسماناں دے رب نو گواہ بنا کے آنا, جاؤ میں تانوں ساریاں نو معاف کر چھڈیا ہے. میں تانوں ساریاں نو کی کیتا ہے, معاف کر دیتا ہے. اور یارو میں آج تواڈے کول پوچھنا چاہنا, کیا آج تیرے برا دی تیرے نال انج دشمنی ہے جویں یوسف پیغمبر دے براواں دی سی؟ نہیں ہوئے گی. میرے بھراؤ نکی نکی گل تو, چھوٹی چھوٹی گلاں تو بہن تے بھرا دا, بھائی تے بھائی دا رشتہ ختم نہ کر دیتا کرو. اپنے اپنے ہویا کردے نے, پرائے ہویا کردے نے. اس واسطے انہاں رشتیاں انہاں ناتیاں دی قدر کرو. اللہ کو دعا ہے اللہ پاک سانو قدر کرم دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.